الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اللہ کریم سونی محفل حضور علیہ السلام دے آمد خوشی دے جو منعقد کی گئی ہے، اپنی بارگاہ بلندی میں قبول فرما۔ میرا مالک جس محبت دے نال، ادب دے نال، احترام دے نال انعقاد کیتا گیا ہے، تمام قبول فرما۔ انہاں دے ماں رزق دے وچ، ایمان دے وچ برکت عطا فرما۔ ہائے صاحب دے بچیاں دی عمر دراز فرما، زمینی آسمانی بلیات تو محفوظ فرما۔ میرا مالک بے اولادہ کو اولاد صالح عطا فرما، بے روزگاراں کو روزگار عطا فرما، پریشان حالت دیاں پریشانیاں دور فرما۔ میرا مالک عالم اسلام دی خیر فرما، ملک پاکستان دی خیر فرما، بیت المقدس کو آزادی عطا فرما، مسلمانہ کو غیرت عطا فرما۔ یا الہی مسلمانہ دے حکمرانہ کو غیرت عطا فرما، حمیت عطا فرما، یکجا ہون دی توفیق عطا فرما۔ یا الہی عیسائیوں اور یہودیوں کو نیست و نابود فرما۔ میرا مالک اپنے پیارے محبوب دا صدقہ سارے ملک وطن عزیز ملک پاکستان دی حفاظت فرما، اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما۔ یا الہی تمام حاضرین دی خیر فرما، تمام دے دلوں دے سچے ارادے پورے فرما، تمام کو اپنے رحمتہ نال مالا مال فرما۔ میرا مالک اپنا قیمتی ٹائم کٹ گئے تیرے محبوب دے ذکر سماعت کے تے حاضر تھین، انہاں دا آون قبول فرما، دلوں دے سچے ارادے پورے فرما، قدم قدم تے نیکی عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ صلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ محمد وآلہ